أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلام را تلك آيات الكتاب وقرآن مبين. ألف لام را إن غلا كتاب إلهي تي قرآن روشن ديا. وما يود الذين كفروا لو كانوا مسلمين. كسے ویلے دلوں چاہن گے بے ایمان جے کسے طرح ہو جاندے اسی مسلمان. ذهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. اے حبیب چھڑ دے انہاں نوں کھا لین تے ورت لین تے بے صورت کرے انہاں نوں ہلس پھر اگوں آپے جان لین گے. وَمَا أَهْلَكْنَا مِنْ قَرْيَةٍ إِلَّا وَلَهَا كِتَابٌ مَعْلُومٌ. نئی برباد کیتی اسا کوئی بستی پر نالے او دے لئی لکھت سی مقرر ہوئی ہوئی. مَا تَسْبِقُ مِنْ أُمَّةٍ أَجَلَهَا وَمَا يَسْتَأْخِرُونَ. نہ اگیرے پہندی ہے کوئی امت اپنی مدتوں تے نہ پچھیرے پہندی ہے. قالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون. لوکاں آکھیو نے اے شخص جس اتے اتری یہ نصیحت تو ضروری سودائی ہے. وما تأتينا بالملائكة إن كنت من الصادقين. کیوں نہیں لے آؤں ساڈے کول فرشتے جے تو سچیاں وچوں ہے. من ننزل الملائكة الا بالحق وما كانوا اذا منظرين. نہیں اتار دے اسی فرشتیاں نو پر درست تدبیر نال تے پھر انہاں نو تد مہلت نہیں ملے گی. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ضرور اساں آپ اتاریے اے نصیحت تے اسی اودے ضرور ہی رکھیاں. وقد أرسلنا من قبلك في شيع الأولين. تے ضرور پیغمبر بھیج چکے ہاں اسی پہلے تیرے پہلیاں امتاں وچ. وما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. نہیں آندا انہاں کول کوئی پیغمبر پر انہوں ٹھٹھا کردے نے. ذلك نسلكه في قلوب المجرمين. اسی طرح اسی گزار دینے ہاں ٹھٹھے نو سلاخ وانگو گناہگاراں دے دلاں وچ. لا يؤمنون به وقد خلت سنة الأولين. او نہیں ماندے اس نو تے گزر چکا ہے چالا پہلے آندا. لو فتحنا عليهم بابا من السماء فظلوا فيه يعرجون. تے جے کدے کھول دیندے اسی انہاں اُتے دروازہ آسماناں دا پھر دن دیہاڑے اس وچ چڑھدے بھی رہندے. قالوا انما سكرت ابصارنا بل نحن قوم مسحورون. آخدے نیرا بند کیتیاں گئیاں نے نظراں ساڈیاں سگوں اساں لوکاں اُتے جادو کیتا گیا ہے. وَلَقَدْ جَعَلْنَا فِي السَّمَاءِ بُرُوجًا وَزَيَّنَّاهَا لِلنَّاظِرِينَ. تے ضرور بنائے نے اساں آسمان وچ برج تے سجایا اساں اونوں ویکھن والیاں لئی. وَحَفِظْنَاهَا مِنْ كُلِّ شَيْطَانٍ رَجِيمٍ. تے راکھی کیتی اساں اس دی ہر شیطان مردود توں. إلا من استرق السمع فأتبعه شهاب مبين. پر جن سن گن لین لئی کچھ گل دی پھر مگر پیا او دے انگارا چمکدا. وأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا
وأنبتنا فيها من كل شيء موزون. زمین مچھائی اساں تے رکھے اساں اس وچ پہاڑ تے اگائی اساں اس وچ ہر چیز نپی تلی اندازے دی. جعلنا لكم فيها معايش ومن لستم له برازقين. تے بنایا اساں تواڈے لئی اس وچ گزارے دے اسباب تے اس دے وی جس نو نہیں تسی روزی دین والے یعنی چوکھراں دے وی. شيء إلا عندنا خزائنه وما ننزله إلا بقدر معلوم. تنہیں کوئی چیز پر ساڑے کول نے خزانے اس دے تنہیں اتار دے اسی اس نو پر جاپے ہوئے اندازے نال. وارسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. تپیجیاں اسا ہواواں وکوندا کرن والیاں یعنی او ہواواں ਜਿਹੜੀਆਂ ਬੱਦਲ ਦੇ ਪੇਟ ਵਿੱਚ ਪਾਣੀ ਪੈਦਾ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਫਿਰ ਉਤਾਰਿਆ ਅਸਾਂ ਅਸਮਾਨ ਨੂੰ ਪਾਣੀ ਫਿਰ ਅਸਾਂ ਸੈਰਾਬ ਕਰ ਦਿੱਤਾ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਉਸ ਦਾ ਜ਼ਖੀਰਾ ਰੱਖਣ ਜੋਗੇ. ਵਨਾ ਲਨਹਨੁ ਨੁਹਯੀ ਵਨਮੀਤ ਵਨਹਨੁ ਅਲਵਾਰਿਸੂਨ. ਤੇ ਜ਼ਰੂਰ ਅਸੀਂ ਹਾਂ ਜਵਾਨਦੇ ਤੇ ਮਾਰਦੇ ਤੇ ਅਸਾਂ ਹੀ ਸਭ ਦੀ ਵਿਰਸਾ ਲੈਣੀ ਹੈ. وَقَدْ عَلِمْنَا الْمُسْتَقْدِمِينَ مِنْكُمْ وَلَقَدْ عَلِمْنَا الْمُسْتَأْخِرِينَ. تے ضرور جان لینے اساں اگے آن والے تساں وچوں تے ضرور جان لینے اساں پیچھے رہن والے وی. إِنَّ رَبَّكَ هُوَ يَحْشُرُهُمْ إِنَّهُ حَكِيمٌ عَلِيمٌ. ਤੇ ਜ਼ਰੂਰ ਤੇਰਾ ਰੱਬ ਹੀ ਇਕੱਠਾ ਕਰੇਗਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਜ਼ਰੂਰ ਹਕਮਤਾਂ ਵਾਲਾ ਹੈ ਜਾਣਨ ਵਾਲਾ. وَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صَلْصَالٍ مِنْ حَمَإٍ مَسْنُونَ. ਜ਼ਰੂਰ ਬਣਾਇਆ ਅਸਾਂ ਆਦਮੀ ਤਰੱਕੇ ਹੋਏ ਗਾਰੇ ਦੀ ਚਰੇਪੜੀ ਨਾਲ. خلقناه من قبل من نار السموم. تے جنہ نو بھی بنایا اساں پہلے اس دے سڑدی اگ دا. وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من صلصال من حمأ مسنون. ਤੇ ਜਦ ਆਖਿਆ ਤੇਰੇ ਰੱਬ ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਭਈ ਜ਼ਰੂਰ ਪੈਦਾ ਕਰਨਾ ਹੈ ਆਦਮੀ ਤਰੱਕੇ ਹੋਏ ਗਾਲੀ ਚੜੇਪੜੀ ਦਾ. فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. ਫਿਰ ਜਦ ਦਰੁਸਤ ਕਰਦਿਆਂ ਮੈਂ ਉਹਨੂੰ ਤੇ ਫੂਕ ਦਿਆਂ ਮੈਂ ਉਸ ਵਿੱਚ ਕੁਝ ਰੂਹ ਆਪਣੀ ਥੀ ਤਾਂ ਡਿੱਗ ਪਿਓ ਉਹਦੇ ਅੱਗੇ ਸਜਦਾ ਕਰਦੇ. سجد الملائكة كلهم أجمعون. پھر سجدہ کیتا فرشتیاں ساریاں نے اکٹھیاں. إلا إبليس أبى أن يكون مع الساجدين. پر شیطان نے قبول نہ کیتا جو ہووے نال سجدہ کرن والیاں دے. قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين. فرمایا اے شیطان کی ہویا تینوں جو نہ ہوئے نال سجدہ کرن والیاں دے. قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون. ਆਖਣ ਲਗਾ ਮੈਂ ਅਜਿਹਾ ਨਹੀਂ ਜੋ ਸਜਦਾ ਕਰਾਂ ਇੱਕ ਆਦਮੀ ਨੂੰ ਜਿਸ ਨੂੰ ਬਣਾਈ ਤੇ ਰੱਖੇ ਹੋਏ ਗਾਰੇ ਦੀ ਚੜੇਪੜੀ ਦਾ. قَالَ فَخْرُجْ مِنْهَا فَإِنَّكَ رَجِيمٌ. ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਨਿਕਲ ਜਾ ਇਥੋਂ ਕਿਉਂਕਿ ਤੂੰ ਜ਼ਰੂਰ ਰਾਂਧਿਆ ਹੋਇਆ ਹੈ. وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ.
کہ تیرے اُتے ضرور پھٹکار ہے دن قیامت تھی. قال رب فانظرني الى يوم يبعثون. آکھے اسو میرے ربا تا مہلت دے مانو اس دن تک جو مردے جیون گے یعنی سارے انسان جو تو دوبارہ اٹھائے جان گے. قال فانك من المنظرين. فرمایا تاں تو بھی ہے انہاں وچوں جنہاں نوں مہلت ملی. الى يوم الوقت المعلوم. ایک وقت جاتے ہوئے دن تک. قال رب بما اغويتني لأزينن لهم في الارض ولأغوينهم اجمعين. آکھے اسو میرے ربا مینوں سوں اے تیری میرا راہ مارن دے ضرور میں سجا بخاواں گا انہاں نوں دل پرچاوے نال زمین وچ. الا عبادك منهم المخلصين. کہ میں ضرور راہ ماراں گا انہاں ساریاں دا پر بندے تیرے انہاں وچوں کچھ چنے ہوئے. قال هذا صراط علی مستقیم. فرمایا ایہو راہ ہے میرے وال نوں پہنچدا سیدھا. ان عبادی ليس لك علیہم سلطان الا من اتبعك من الغاوین. جو میرے بندے نے ضرور نہیں ہے تیرا انہوں تے کچھ زور پر جڑا مگر تریا تیرے بے ہدایتیاں وچوں. وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ. تے ضرور ہی دوزخے بہدے دا تھا انہوں ساریاں دا. لا سبعة أبواب لكل باب منهم جزء مقسوم. دوزخ دے سات دروازے نے ہر دروازے لی انہاں وچوں ایک ٹولا ہے ونڈیا ہویا. ان المتقین فی جنات وعیون. بچن والے ضرور بہشتاں تے چشمیاں وچ نے. ادخلوها بسلام آمنین. انہاں نوں آکھیا جائے گا چلو بڑو اتھے سلامتی نال خاطر جمع رکھ کے. ونزعنا ما فی صدورهم من غل اخوانا على سرر متقابلین. تے کر دیتا اساں جو انہاں دے دلاں وچ سی کچھ بیر کپٹ او پرا پرا بن کے پلنگاں تے آمو سامنے بہن گے. لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين. نہ پہنچے گی انہاں نوں اوتھے کچھ اوکھت تے نہ اوتھوں کڈے جان گے. نبئ عبادی انی انا الغفور الرحیم. حبیب خبر کر دیو میرے بندیاں نوں جو ضرور میں ہی بخشن ہار مہربان ہاں. وَإِنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْأَلِيمِ. تے ضرور اِدے نال میری مار اوہوئے دکھ دی مار بھی. وَدِّئْهُمْ عَن ضَيْفِ إِبْرَاهِيمِ. حبیب تے خبر دے انہاں نوں ابراہیم دے پرونیاں دی. ادخلوا عليه فقالوا سلاما قال انا منكم وجلون. جد آوڑے اس کول پھر آکھے انہیں سلام آکھنے ہیں آکھے اسو سانو تو سان کولوں ڈر آؤں دا ہے. قالوا لا توجل انا نبشرك بغلام علیم. آکھے انہیں نہ ڈر اسی خوشخبری دینی ہے تینو سیانے لڑکے دی. قال ابشرتمونی علی ام مسنی الکبر فبم تبشرون. آکی اسو پلی خوشخبری دیتی میں نو جد پہنچ چکا میں نو بٹھے پا ہون کئی خوشخبری دین دے ہو. قالوا بشرناك بالحق فلا تکن من القانطین. آکھے انہیں خوشخبری دیتی اساں تینوں ٹھیک گل دی
تن نہ ہو آس توڑن والیاں تھی. قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون. ابراہیم آکھیا تے کون آس توڑدا ہے اپنے رب دی مہر توں بن راہوں پلیاں ہویاں دے. قال فما خطبكم أيها المرسلون. پھر ابراہیم پوچھا کی کام ہے تہاڈا اے بھیجے ہوئے ہو اللہ دیو. قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين. آکھو نے سانو بھیجیا گیا ہے مجرم لوکاں وال. إلا آل لوط إنا لمنجوهم أجمعين. پر لوط دے گھر والے اسی ضرور بچا دینا ہے انہاں ساریاں نو. إلا امرأته قدرنا إنها لمن الغابرين. سوا او دی عورت دے مت رکھے اساں جو او ضرور ہی پیچھے رہن والیاں تھی ہیں. فما جاء آل لوط المرسلون. پھر جد آئے لوط دے کر دیا کول پیجے ہوئے. قال انکم قوم منکرون. آکھو سو ضرور تسی لوگ اوپرے. قالوا بل جئناك بما كانوا فيه يمترون. آکھو نے سگو اسی لے آئے ہیں تیرے کول جس عذاب وچ شک کر دے سن. وأتيناك بالحق وإنا لصادقون. تلیاں اسی ٹھیک گل اسی ضروری سچے ہاں. فاسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون. سو لے نکل ٹبر اپنے نو کچھ رات رہندی نال تے آپ تر مگر ہونا دے تے پاؤں کے نہ ویکھے تسا وچوں کوئی تے چلے جاؤ جتھوں دا حکم ہوندا جے. وقضینا الیہ ذلک الامر ان دابر ہؤلاء مقطوع مصبحین. تے پکی کر کلی اسا ہن اس والے اے گل پائی جڑ انہاں لوکاں دی ضرور وڈ دتی جائے گی فجر کردیاں دی. جاء اہل المدینۃ یستبشرون. تے آئے لوگ شہر دے خوشیاں کر دے. قال ان ہؤلاء ضیفی فلا تفضحون. آکھیو سو اے ضرور میرے پرونے نے پنڈی نہ لاؤ مینوں. اتقوا الله ولا تخزون. تے ڈرو خدا تو تے نہ خوار کرو مینو. قالوا اولم ننهك عن العالمين. آکھو نے پلا تے اسی منع نہیں کر چکے جے سارے جگت دی حمایت تو نہ کر. قال هؤلاء بناتی فاعلين. آکھو سو اے تیاں نے میریاں جے تساں کچھ کرنا ہے. لعمرك انهم لفي سكرتهم يعمهون. قسم ہے تیری عمر دی ضرور او لوگ اپنے مستے میں وچ بے صورت نے. فخذتهم الصيحة مشرقين. پھر پکڑیا انہوں نے چیخ نے سورج نکلن دا وقت کر دیا نو. فجعلنا عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل. پھر کر دیتی اساں انہاں وسطیاں نوں ہیٹلی اتے تبرائے اساں انہاں اتے پتھر کھنگر دے. ان
في ذلك لآيات للمتوسمين ایس وچ ضروری پتے نے قیاس کرن والیاں لئی وَإِنَّهَا لَبِسَبِيلٍ مُقِيمٍ تے ضروری او وستیاں نے وگدے راہ وچ إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً لِلْمُؤْمِنِينَ ایس وچ ضروری پتہ ایمانداراں لئی وَإِن كَانَ أَصْحَابُ الْأَيْكَةِ لَظَالِمِينَ تے ضرور ہے سن شعیب دی قوم دے لوگ رہن والے ایکا دے ظالم فَانْتَقَمْنَا مِنْهُمْ وَإِنَّهُمَا لَبِإِمَامٍ مُبِينٍ پھر بدلہ لیا ساؤنا تو تے ضرور ہی ہو دووے وستیاں نے نظر آؤ دے راہ وچ لَقَدْ كَذَّبَ أَصْحَابُ الْحِجْرِ الْمُرْسَلِينَ تے ضرور چٹھلایا ہجر والے آلے پیغمبرانو وَآتَيْنَاهُمْ آيَاتِنَا فَكَانُوا عَنْهَا مُعْرِضِينَ تے دتیاں اساں انہاں نوں نشانیاں اپنیاں پھر رہے انہاں تو منہ پھیر دے وَكَانُوا يَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ تے اکر دے ہوندے سن پہاڑاں تھی کار خاطر جمع رکھ کے بے خوف فَخَذَتْهُمُ الصَّيْحَةُ مُصْبِحِينَ پھر پکڑے انہوں نے چیک نے فجر کر دیا نو فَأَغْنَى عَنْهُمْ مَا كَانُوا يَكْسِبُونَ پھر نہ کم آیا انہوں نے جو کماندے سن وَمَا خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا إِلَّا بِالْحَقِّ وَإِنَّ السَّاعَةَ لَآتِيَةٌ فَاصْفَحِ الصَّفْحَ الْجَمِيلِ تے نہیں بنایا ساں آسمان تے زمین تے جو بچکا رہے ہیں نہ دے پر حق دی تدبیر نال تے قیامت ضروری آنی ہے سو در گزر کرو سونی در گزر کرنی إن ربك هو الخلاق العليم ضرور تیرا ربی ہے سب دا پیدا کرن والا تے جانو وقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم تے ضرور دتیاں نے اساں تینو سات آیتاں جو وظیفہ ہے تے عطا کیتا ہے قرآن بڑے رتبے والا لَتَمُدَّنَّ عَيْنَيْكَ إِلَى مَا مَتَّعْنَا بِهِ أَزْوَاجًا مِّنْهُمْ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَاخْفِضْ جَنَاحَكَ لِلْمُؤْمِنِينَ حبیب نہ ٹاڈا کھیاں اپنیاں او چیز وال جو کھان ہڈان نو دتی اساں پات پات دے لوکاں نو انہاں وچوں تے نہ چورو نہ اتے تے نیوی کر باں اپنی اگے ایمانداراں دے یعنی نرمی نال پیش آؤ انی انا النذیر المبین تے آخ نہ منن والے نو پائی ضرور میں ہی ہاں ڈران والا صاف صاف أنزلنا على المقتسمين اترنے عذاب دینو جو اتارے اساں تفرقہ پان والیاں اتے الذين جعلوا القرآن عضين جنہ کر دیتے خدا دی کتاب دے ٹکڑے ٹکڑے وَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ سو قسم ہے تیرے رب دی ضرور اسی پوچھاں گے انہاں ساریاں نوں عَمَّا كَانُوا يَعْمَلُونَ اس کام تو جو کردے سن فَدَعْ بِمَا تُؤْمَرُ وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ سو وج کے آخ دے جس گل دا تینو حکم ہوندا ہے تے منہ پھیر شرک کرن والیاں تو انا کفیناک المستہزئین اجی آپ سنبھال لاں گے تیری طرفوں
ਇਕੱਠਾ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون جلے ٹھہراندے نے اللہ نال معبود ہور سوگوں جان لین گے وقد نعلم أنك يضيق صدرك بما يقولون تے ضرور اسی جاننے ہاں بھائی توں جو ہے تنگ ہوندا دل تیرا اس گلوں جڑی آکھدے نے فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ سو پاکی بول نال رلا کے صبح اپنے رب دی تے ہو سجدہ کرن والیاں وچوں اعبد ربك حتى ياتيك اليقين تے بندگی کر اپنے رب دی جد ٹھیک نہ آوے آخری کڑی جدا آونا یقینی ہے